امام حسین نے کربلا دے میدان چڑیرے لال مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چے آ گئے پتران دیاں قربانیاں تے دے دیتیاں نیدے دی نوک تے بھی چڑھ گئے پر قرآن دے اصولانوں نہیں چھڑے آؤ کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھے آؤ انہاں نے سید ادارہ پاک تو قرآن پڑھے آؤ اللہ نے رجا فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم اور 10 محرم الحرام شب عاشور اور یوم عاشور بالکل قریب ہے علم اسلام دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دیا اکھاں دا نور اور حضور دے ویڑے دا رونق اور میرے نبی دے دل دا قرار حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ دے رفقا اور شہداء کرب و بلا دی یاد دے اندر گلی گلی کریا کریا ہر ویڑے دے اندر رسول عربی دے نواسے نو ارمغان نیاز پیش کرنے واسطے خراج عقیدت پیش کرنے واسطے اسلام دی خدمات ہوتے انہوں نے سلام محبت پیش کرنے واسطے اپنے اپنے روپ دے اندر سارے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے نام پاک دی محافل سجارے نے سبیلہ نگارے نے ختم پاک دا اہتمام کی تجاریہ محفلان دا عرص مبارک دا اہتمام کی تجاریہ اسی جتنا مرضی اہتمام و انسرام کر لیے اسی حسین دے پتر اصغر دے خون دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتے صابرین دے امام نے کرب و بلا دے اندر اپنی قربانی اور اپنے بچیاں دی قربانی اپنے بھائیاں دی اپنے بتیجے تے بھانجیاں دی اور اپنے رفقا دیاں قربانیاں پیش کر کے قیامت تک آن والے یزیدہ نو دست دیتا کہ یزید لکھاں بھی ہون حسین ایک کوئی بڑا ہوتا ہے
یزید نو اور یزیدی طبقے نو امام علی مقام نے ایک پیغام دے دیتا کہ ظلم آخر ظلم ہوندہ ہے مٹ جاندہ ہے۔ رب نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا کہ ان اللہ مع الصابرین، رب صبر والے دے نال ہے۔ یہ دا مطلب ہے کہ صبر حسین نے کیتا، رب حسین دے نال ہے۔ جدنے 10 بندے انہوں مان ہوندہ ہے کہ میرے 10 بندے نے میں ڈیل کوئی نہیں تے جدنے رب ہوئے، پھر ادھے حوصلے، ادھے عظم، ادھے مسمم ارادے نو اسی لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے۔ جس حسین علی مقام نے کربلا دے میدان دے اندر قربانیاں دے کہ میرے اور توڑے تک دین پہنچا دیتا، ورنہ یزید چاندہ سی کہ میں اسلام دا حلیہ بگاڑ کے رکھ دے ماں میرے اور توڑے تک اگر یزید ذریعے اسلام پہنچ داتی کوئی اور ہونا سی، پر ساڑھے ذریعے اسلام او پہنچیا جڑا حسین دے نانے دے ویڑے اتریا سی۔ تو اسلام اسے ویڑے دے اندر اتریا تے اس اسلام دی راکھی بھی اس ویڑے دے شہزادے نے کی تھی۔ قرآن مجید اندر اللہ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، فرمایا کہ نیکی اور تقوی دے کمہ چک دوسرے نہ تعاون کریا کرو، وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ، اور فرمایا برائی تے گناہ دے کمہ چک دوسرے نہ تعاون نہ کریا کرو۔ یزید سراسر جور و جفا سے آپ نے مدینہ یزید نے پیغام پہلا یہ بھیجیا کہ حسین یا تے میری بیعت قبول کر، میری خلافت نو تسلیم کر تے یا قربانی لے تیار ہو جا۔ امام علی مقام نے فرمایا مدینہ تے چھڑ سکنا پر اسلام دے باغی دے ہتھاں تے بیعت نہیں کر سکدا، کیونکہ کائنات اچھ قیامت تک لوگوں نے بیعت محمد دے پتر کو سکھنی ہے۔ لوگوں نے پتہ چلے جائے کہ کسے فاجر، کسے فاسق اسلام دی حدہ نو پامال کرنے والے دے حدہ چاہت دے کہ بیعت نہیں کرنی، ووٹ نہیں دینا۔ امام علی مقام نے ووٹ اور بیعت دا ایک معیار مقرر کیتا، فرمایا میں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ تے بھی عمل کرنے والا تے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے بھی عمل کرنے والا۔ مدینہ چھڑیا، مکہ چھڑیا، کربلا ڈیرے لگے، قربانیاں دے دیتیاں تے آخری پیغام شمر تے ابن سعد دے ذریعے امام حسین نو پھر کربلا پوچھ لیا گیا کہ حسین ان کی ارادہ ہے۔ آپ نے ارشاد فرمایا سوال کیے، کہنے لگے کہ سوال اوہی ہے جڑا مدینہ سی کہ یزید دی بیعت کر لے۔ فرمایا جے سوال مدینے والا ہے تے جواب بھی مدینے والا ہے، جواب بھی مدینے والا ہے۔ سارا کچھ قربان کیتا مگر موقف نہیں بدلیا۔ امام حسین اپنے موقف تے ڈٹ گئے، سب کچھ قربان کیتا تو فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، او جنہوں نے کہہ دیتا کہ ساڑھا رب اللہ ہے پھر وہ استقامت اختیار کر گئے، تتنزل علیہم الملائکہ، اللہ فرمان دونا تے میرے فرشتے نازل ہوں گے، اللہ تخافوا علیہم، فرمایا نہ انہوں کو خوف ہے تے نہ انہوں کو غم ہے، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون، اللہ نے فرمایا انہوں نہ کوئی خوف نہ کوئی غم۔ اکبر دی لاش بھی سامنے میں، اصغر دی لاش گودی ویچے، قاسم دے ٹکڑے سامنے نے، عباس دے بازو بکھرے نے، سکینہ پہ روندی ہے، اپنی بہنہ دے خیمے تے انہ دا قید خانہ بھی یاد ہے، پر موقف تے قائم نے کیوں؟ اللہ تخافوا ولا تحزنوا، رب نے قرآن جو فرما دیتا جنہ دی یاری میرے نہ لگ جے، نہ کوئی خوف نہ کوئی غم، سر نیدے دی نوک تے چڑھے تے چہرہ مطمئن ہے، ایک غم آجے تے انسان رولا پا دیندے، شور مچا دیندے،
اپنے یار بیلی 10 بندے نے دستا کہ یار میں نے فلا غم لگ گئے اتھے کیڑا غم نہیں 10 دن مدینہ عمرہ کرنے والا گزارا بے تو کل مدینہ چھڑیا نہیں جاندہ ٹردیاں واپسی تو دیاں چیخاں نکل جاندیاں نے تے مدینہ چھڑن دا کو غم تھوڑا سی جنہیں 56 سال مدینہ گزارے ہوں انہیں کیویں مدینہ چھڑیا ایک حسین کو لو پوچھے مدینہ چھڑن دا غم بھی ہے پردیساں وچ آ کے تے ریگستان وچ بغیر بھوک تے پیاس دے اور پانی دے بغیر بیٹھے نے پتراں دا غم بھی سامنے میں دھیاں دا غم بھی سامنے میں اپنے بھائی عباس ورگے ویر دا غم بھی سامنے میں تے قاسم ورگے بتیجے تے اونو محمد ورگے بھانجیاں دا غم بھی ہے پر ایسا مطمئن کوئی شکایت نہیں کوئی شکوا نہیں گرامی قدر حضرات انہیں ٹویشن محمد تو پڑی سی امتحان آندے گئے تو فرسٹ ڈویژن چ پاس ہوندا گیا اجازت ہوئے تے پڑھیے قرآن تھوڑا ہو روچی بولو سبحان اللہ امام حسین و خراج عقیدت پیش کریے اپنا تے نادے دا ہاتھ چکو یعنی اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کے مدینے جاوے اللہ نے رجا فرمایا وَتَعَابَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَابَنُوا عَلَى الْعِثْمِ وَالْعُدْوَانِ اللہ نے رجا فرمایا نیکی تے تقوی دے کماں دے اندر ایک دوسرے نہ تعاون کرے آج فرمایا برائی دے کماں وچ گناہوں دے کماں چ تعاون نہ کرے آج امام حسین کربلا دے میدان چ ڈیرے لال مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چ آ گئے پتراں دیاں قربانیاں تے دے دتیاں نیدے دی نوک تے بھی چڑھ گئے پر قرآن دے اصولہ نو نہیں چھڑے آؤ کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھے آؤ انہاں نے سید ادارہ پاک تو قرآن پڑھے آؤ اللہ نے رجا فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون زین اچھا بولو آج جڑا بیلی نعرہ لگایا تو تساں جواب دیتا نا آج حسین گیا 15 صدیاں گزر گئیاں او دا ایک پتر پیاسا ایک بیٹی پیاسی سارا خاندان پیاسا پر حسین علی مقام نے آکھیا پترو تے دیو 2-4 دن پیاسے رہ لو قیامت تک میرے نانے دی امت توڑے نام دیاں سبیلہ لگا دی روے 2-3 دن پکھے رہ لو بیکھو قیامت تک توڑے نام دے لنگر تقسیم ہوں گے اپنے موقف تے ڈٹے رہا جے پھر ویکھا جے قیامت تک حسین زندہ باد تو یزید مردہ باد میری ملت نوجوانوں کربلا دے میدانوں اگر کسی تجزیاتی نظریے نہ دیکھیا جاوے تے ویکھن چے انج لگدا جویں وقتی طور تے حسین ہار گئے معاذ اللہ تے یزید جت گیا وقتی طور تے پر جڑا 15-14 صدیاں دے بعد جڑا نعرہ پہ لگدا نا گلی گلی حسین زندہ باد تے یزید مردہ باد ان نعرہ بھی پہ دس دے کہ حسین جت گیا یزید ہار گیا یزید ہار گیا حسین جت گیا اللہ نے قرآن چے فرمایا کم من فیات قلیلت قلبت فیات کثیرت باذن اللہ اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے جڑے ہوندے نا او جڑے قلیل ہوندے نے
تعداد جڑے زیادہ ہوں دے نا تھوڑے والے زیادہ والے تے غالب آ جاتے ہیں. ادھر 86 سن ادھر 1000 سن ادھر 72 شہید ہوئے. ادھر ظاہری طور پر نقصان نہیں ہویا مگر قرآن نے کی فرمایا کد کد تھوڑے بہت تے غالب آ جاندے نے اللہ دے حکم دے نال. بدر بھی گوائے تے کربلا بھی گوائے. تھوڑے بہت تے غالب آ جاندے نے. آؤ امام علی مقام دی بارگاہ اپنا اپنا خراج عقیدت پیش کریے اور مل کے سارے پڑھیے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. چھوٹا جو جملہ کہنے لگا ساری زندگی یاد رکھے ہو جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندہ ہے. فیصلہ آج ہی ہو جانا ہے حسینی کون ہے تے یزیدی کون ہے. اسی تے سارے حسینی آنا بھائی ہون تے مرشدہ ذکر ہو رہے ہیں تے کیوں نہ کریے رل کے ہاتھ چوکے نہ مل کے سارے نہ کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا. جدو میں کہاں تارا حسینی بندہ نعرہ مار کے آنکھیں حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا پھر آنکھیں جے تارا. سارے مل کے میرے نال پڑھئے. خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا وہ بولے جڑا حسین ہے ہمارا حسین ہے. ہر قوم کہہ رہی ہے ہمارا ساڈا یزید کچھ نہیں لگدا ہمارا حسین ہے. اسی یزید کچھ نہیں لگدے ہمارا حسین ہے. اے ہمارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. بشر کی آنکھ کا تارا حسین ہے. ہر سنی دی اکھ دا تارا حسین ہے. میری ملت دے نوجوانوں کربلا دا میدان ہے. نبی تے موڑیاں تے کھیڑن والا ہے. 9 تے 10 محرم دی درمیانی رات میرے امام دا خیمہ ہے. خیمے دے اندر سارے بلا کے نا تے میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا. حامد علی میرے والے آواز بلانا. امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال تو ہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں. آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ. پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ. میں تے میرے پتر قربان ہون لئی تیارہ میرے ویر قربان ہون لئی تیارے پر تسی جاؤ. کیوں اپنے بچے یتیم کرنے. فرمایا میں تہانوں اس سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیوا گا. کوئی نہیں اٹھیا. امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے. چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے. آپ نے فرمایا اندھیرے چ منوں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے. فرمایا چلے جاؤ میں اجازت دینا اپنے گھر چلے جاؤ. تھوڑ دیر دے بعد جدو امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے.
عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا. بولیا جے سبحان اللہ. انہاں وفاداران دی وفا تے بولو سبحان اللہ. فرمایا جاندے نہیں عرض کیتی سونے آم وہ بلبل ہی کہا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ تے سونے آم جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندہ تے عرض کیتی سونیا حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے وہ عاشق نہیں ہوندہ. عرض کیتی سونیا میں نہیں جانا کسے بھی آکھا حضور اسا نہیں جانا پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرماسی عباس چراغ بجھا دے تے بعد فرمایا عباس چراغ جلا دے کیونکہ امام نو پتہ سی سارے ٹرب گئے ہومن میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا. او دی وفات اتنا مان سی فرمایا عباس چراغ جلا دے اندھیرے جو سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا. اتھے ایسے ایسے وفادار سن. یہ یوسف علیہ السلام دے بھائیاں والے بکھئے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پران کھوچ سٹ دیتا لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن. میری ملت دے نوجوانوں پر جدو مصر والے بکھئے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا پر جدو کربلا وال ویکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے. پتہ لگیا مصر وال ویکھیے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا وال ویکھیے تے ویر ویران دیاں باواں. کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے کدھرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون. ایسی وفا کربلا چ نظر آندی ہے. میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نہ تے صاف کر دے نے وہ دے نالی تھوکا کیتا ہی فرمایا جانی دنیا میں تینوں چھڑ کی ٹر چلے اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئیے. میرے امام نے مڑ کے بیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دیئے. آکے بہن نے ویر دے کندے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شیر پہ پڑھنا ہے کیوں ایڈا دکھی ہیں. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی. بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما رہے پترا سویرے ذرا صبر کرنا ہے. او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندہ رہا پترا انہاں بشارتاں دے سچ ہوندہ ویلا آگے سویرے صبر کرنی جدو اکبر دی لاش چکنی پوے تے جدر جامے سویرے ان اللہ مع صابرین دے ورد کردہ جامے. 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے ادھر بھی قرآن دی تلاوت ادھر بھی نفل ادھر بھی تلاوت ادھر بھی نفل. چھوٹے چھوٹے بچوں نے قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے. اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد قرآن پڑھیا سی. انہیں تے قرآن دیا تلاوتاں دیا کیا باتاں پانی مک گیا انہیں تے خیمے جو کھانا مک گیا پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے. نمازی جہاں چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی سجدہ نہیں جا رہا تلاوت نہیں جا رہی. امام نے دیکھا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے. آپ نے دیکھا سارے نماز پہ پڑھ دینے. تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار رہے ہیں جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ تے لے کے اکبر گئے آکے روندے جپا مار کے چیخا مار کے روئے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی بابا میں بیخ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے نالے تنکے چک دیئے نالے روڑ چک دیئے نالے رو دیئے. میں پوچھے مائی جی کون ہو تے مائی رو دیئے جواب نہیں دیں دی. امام حسین نے پتر نو سینے لایا فرمایا پترہ مائی کون ہے میں دساں. عرض کی تھی بابا کون ہے؟ فرمایا تیری دادی زہرا آئی ہے تیری
میری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کدھر آئیاں فرمایا جدو مدینے ٹریا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب جو ویکھیا میں امی دی گودے چ لیٹے ہاں تے امی فرما رہی ہیں سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوگے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترہ نے زخمی ہو کے گرنا ہے کہ کوئی روڑا میرے پتر دے زخمہ میں چنا چوب جاوے کوئی ماما ہی ہوں دیگا نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیوان دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوان اکبر دی لاش بھی چکے لے آئے ابا دے کبادو اتھے ملے آئے کوتھے ملے آئے انہوں محمدیاں لاشاں بھی چکی آئے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے نوجوانوں اور بھی شہید ہو گئے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے جدوں امام حسین تھی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار کیڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبہ پہنے آؤ عرض کی تھی ویران جبہ کیڑا آئی فرمایا جبہ بے جڑا ویر حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر جب پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء تلوار پکڑی ویرہ تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوان امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤ اج دولہ پہ لگنا ہے امام دیاں کجے تھروی آگئے متھا جمع کے فرما دیاں نے پترہ واری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے میرے امام نے بہن حسین لایا ہوں فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری باری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس باز دے رونا ہوں کہ جد میرا نبینو ہوئی جبریل براک یا جد علی ول خیبر چلے نبی پاک نے آپ چڑھا یا آج کوئی نہیں بھاگا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمہ بچوں نکلی زینب اس برکا مونتے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا
اس بہن دی عظمتاں تو صدقے جاواں جنہیں مدینے تو کربلا تک، کربلا تو ملک شام تک، ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑیا۔ او بہناں دے تے ویراں دے نال زمیناں دے مقدمے نہیں مقدے، اس بہن تو صدقے جاواں جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چوم کے آکھیا ویراں تو تے پتر دین تو وارے نے، میں پتر ویر تو وارے نے۔ اس بہن دے حوصلیاں تو صدقے جاواں عورتاں جتھے بہن کر دیاں نے زینب اٹھے سجدے پہ کر دیاں، اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ۔ امام نے جاندی وری بہن دے سر پہ ہاتھ رکھے آؤ، فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ، اپنے پردے دا خیال رکھنا ہی۔ سیدہ زینب بھی رونے لگ پیاؤ، بی بی شہر بانو بھی رونے لگ پیاؤ، حضرت ام ربا بھی رو رہی آؤ، حضرت ام لیلہ بھی رو دیاں نے۔ فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے ہونے نے، فرمایا میری سواری خالی ہونی ہے، سکینہ بابا بابا کہہ کے رونا ہے، ادھوں رو لے آجیں۔ فرمایا جدوں خیمیاں نے اگل لگ جان گیا ادھوں رو لے آجیں، جدوں زین العابدین زنجیراں پائیاں جان گیا ادھوں رو لے آجیں۔ فرمایا جدوں سرنے دے دیاں نوکاں تے چڑھنے نے ادھوں رو لے آجیں۔ میرے امام خیمے جو نکلن لگے، خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا، شہر بانو اکبر دی لاش تے لیٹ گیا، فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نی، سیدہ شہر بانو رو دیاں نے، فرما دیا بے زین العابدین پترا اٹھ بابا ٹر چلے نی، زینب رو کے فرما دیا نے کہ میرے پترو اٹھو تے ماموں ٹر چلے جے، ماموں نو جاندیاں رو کلو۔ حضرت ام فروا فرما دیا نے بے قاسم پترا اٹھ چاچو جا رہے نہیں، اٹھ چاچو نو رو کلے، نوجوانوں انج لگے آؤ حسین قافلے بلوں کی جا رہے ہیں، جویں جسم سے روح نکل کے جا رہی، جویں پھلاں دیاں خوشبواں نکل کے جا رہی ہوں۔ امام علی مقام خیمے جو نکلن لگے، مڑ کے فرمایا میرا آخری سلام ہے، اولادہ والے ہو کماں تے جاندے ہو، سویرے بچے تے بچیاں پوچھ دنے بابا کتھے چلے ہو، تسی کہندے ہو میں کاماں تے چلے ہاں، تے دھیاں پوچھ دیاں ابو کدوں آؤ گے، بابا کدوں آؤ گے، جدوں حسین خیمے چوں نکلے، خیمے والیاں بھی پوچھے ہوئے گا لاج پالا کدوں آؤ گے، میری ملت نوجوانوں چیخ نکل گئیاں، فرمایا حسین دا آخری سلام ہے۔ میرے امام جڑ ویل خیمے چوں نکلن لگے، اچانک آواز لاج پالا امی دا واسطہ اجے نہ جایا جے، مڑ کے بکھیا حضرت ام رباب دی آواز، فرمایا رباب کیوں بلا نہیں ہے، عرض کی دی لاج پالا، سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، جاندی وار بیٹی نو ہوش کرا جاؤ، میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا ہو، او دیاں والے ہو، او دعا کرو کو یتیم نہ بے، میرے امام بیٹی نو سینے لگے رو رہے، او بچی جڑی مدینہ تو کربلا تک ہی نہیں روئی، او دے سامنے آواز دے بازو کٹے گئے نہیں روئی، قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی، اکبر دیاں بوٹیاں ہو گئیاں نہیں روئی، او روئی نہیں کدرے پاپا نہ رو پین، پر جدوں پاپا ٹر پین، او دے سارے صبر دے بندن ٹوٹ گئے، سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، امام سینے لا کے فرما رہے، فرمایا سکینہ نہیں دیئے اٹھ بابا ٹر چلے نہیں جاندی وار بابا کہہ لیں، ساری زندگی بابا کنوں آکھیں گی، بیٹی اٹھ جا بابا ٹر چلے نے، شمر دی آواز آئی، حسین جلدی کر باہر آؤ، میرے امام نے سکینہ نو زینب دی گود چرکھے آؤ، فرمایا میں ٹر چلے آؤں، میری سکینہ دا خیال رکھے آجے، سواری تے بیٹھ کے آپ نے انہوں ایڈی مار
ماری سواری ٹر دی نہیں فرمایا ایک بار مینوں کربلا لے جاؤ میں وعدہ کرنا تینوں کسے دی لاش نہیں چکنی پوے گی سواری مڑ مڑ کے خیمے والے ویکھ دیے اولاداں والے ہو میرے امام نے مڑ کے بیکھے آؤ امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے نکے نکے ہاتھ جوڑ کے خیمے دی اوٹ چ کھڑی ہے کہندی ہے اجے نہ جایا جے اجے سکینہ رج کے بیکھے آئی نہیں میرا ویر اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں میں بابا نل بڑیاں گلاں کرنی آوانے میرے امام سواری تو نیچے آ گئے سکینہ نو سینے دے نال لا لے آؤ فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں کریدا سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردے ساموچ لے آکے دیا نال بھی انج نہیں کریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جپا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائیں میں پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ جانا فرمایا سکینہ بیٹی گودی چے بہ جاؤ کہن لگی بابا ابو کنوں اکھاں گی کدے نال مدینے جاواں گی بابا کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہن لگی بابا امی تے اصغر سوندا ہے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے فرمایا ہن تو قانون بدل گئے نے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ جانا ضروری ہے جاندے دس جاؤ یتیم کنوں آنکھ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائیں وہ بچہ یتیم دیں سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہن لگی بابا یتیم نہ کرے آ جائیں بابا یتیم نکرہ جبے کے روندینے یتیم دیوارہ نہ لگ جاندینے بابا یتیمہ نو پچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں اتے ویران کھلے ہوں دیاں ہونے کتھے جاواں کی ویر بھی ٹر گئے میرے امام سینے لا کے روئی جا رہے فرمایا زینب خیمے چبا رہا سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سید زینب کھچ کے سینے نلیوں تارے آؤ کہن لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تینوں ویر نہیں لبناؤ مینوں بابا نہیں لبناؤ سید زینب خیمے والے جا رہی ہوں فرما دیا شالا مرننا کوئی ویر کسے دے نہ ہون نماوانیا بہنا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھر امام خیمے جو نکل کے جا رہے آسمان دیاں حوران دیاں چیخاں نکل گئیاں فرشتے رون لگ پہ امام نے آخری باری آسمان بل بکھے آؤ فرمان لگے جنہ دکھاوے دل پر راضی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشاؤ راضی رہن پیارے
नौजवानों फिर तीरां दी बारिश हो गई सारा बदन हुसैन सखीदा ये तीरां नाल रोता फिर भी सैयद रेत ततीते नीत नमाज खलोता मेरे इमाम थोड़े तू जमीन वाले यार अखां विच अथरू आए शिमर कहन लगा पुत्रा वाली रोया नहीं अपनी बार क्यों रोया फरमाया जालिमो अब्बास ने डिगदियां मैनू आवाज मारी कासिम ने डिगदियां मैनू आवाज मारी अकबर ने डिगदियां मैनू आवाज मारी फरमाया मैं किनों आवाज मारा ओ जालिमो खेमे वेले कर दिते अचानक एक सफेद रंग दी झोली ज़ाहिर हुई नाले आवाज़ आई आ जावे परदेसी पुत्रा वे मैं चिकलवा बिच झोली शाला जान दोज़ख बिच सारे जिन्ना लाश मिट्टी बिच रोली आमीन आमीन हुसैन हुसैन आमीन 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 मेरी बिल्ला तेरी बिल्ला तेरी बिल्ला तेरी बिल्ला हुसैन पंद्रह सदियां दे बाद मस्जिद कलीम ते सजदा करना सौखा पर करबला दी तपदी रेत ते पुत्र कुर्बान करके सजदा करना बड़ा ही औखा है। आखिरी वेले सजदा करके हुसैन ने दसिया ओ मेरे नाने दे उम्मतियो मेरे नाल वध के मुसीबत ज़दा भी कोई नहीं ते मेरे नाल वध के मसरूफ भी कोई नहीं पर जे करबला दी हुसैन दी मसरूफियत मुसीबत सजदा नहीं ना छुड़ा सकी ते तुसी भी सजदे लई बहाने ना बनाए कि मसरूफ बड़ा मुसीबत बड़ी हुसैन तो वध के मसरूफ भी कोई नहीं ते हुसैन तो वध के मुसीबत ज़दा भी कोई नहीं पर उस मौके ते सजदा करके सुबहान रब्बियल आला पढ़ना महफिल च सुबहान अल्लाह कहना किड्डा सौखा है ते नेज़े ते चढ़ के पढ़ना केड़ा औखा काम हुसैन कीता जिन्हों कायनात च कोई ना कर सके। मेरी मिल्लत दे नौजवानों इमाम हुसैन ने सिर्फ कुर्बानी ही नहीं दी कुछ पैगाम भी दिते कयामत तक नस्ल मुहम्मदीनो सादात नो सैयदा नो ते नबी दे नौकरां ते उम्मतियां नो पैगाम देता कि इस्माइल ने भी उदों जदों बाप ने हलक ते छुरी रखी सी कुरान के अंदर फलम्मा असलमा वतल्लहु लिलजबीन आखिरी वेले सजदा कीता सी उन्हें भी कुर्बानी वेले सजदा ही कीता हुसैन ने भी कुर्बानी वेले सजदा ही कीता। आज उन्हां लोगां दी निशानी जिहड़े वड्डे लोग ने जिहड़े कुर्बे खुदा वाले ने वो हर हालत च रब नूं सजदा करदे ने खुशियां च सजदे सारे ही कर लैंदे ने दुखां च सजदे करना हुसैन दा काम है। आरफां दे सुल्तान ने फरमाया चढ़ वे चलना
کر روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ پھرن نمان لالا دے بن جارے شالا مسافر کوئی نہ تھی وے کچھ او دے کولوں جڑا پردیسی بھی پتر بھی قربان ہو گئے دیاں بھی دیاں روندیاں نے آپ بھی جا رہے ہے بھی پردیس تسی پردیس جاؤ وڈے ہم کہندے ہو نکیاں دا خیال رکھے آج اوتھے وڈے بھی ٹر گئے نکے بھی ٹر گئے پیرے بابو فرما دینے اے شالا مسافر کوئی نہ تھی ایک اکھ جنا تھی بارے تاڑی مار اڑانا باہو اسیاں پہ اڑن آرے یا اللہ مسافر کوئی نہ تھی وے ککھ جنا تو بارے ہو تاڑی مار اڑانا باہو اسی آپ ہی اڑن ہارے ہو کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول کچھ بھی ہو جائے یزیدی کردار ادا نہیں کرنا کچھ بھی ہو جائے جدو کرنا حسینی کردار ادا کرنا ہے آئی کربلا دا پیغام حسینی جماعت چلیا جے یزیدی جماعت دے خلاف ریا جے آئی حسینی پیغام کہ چڑھ جائے چڑھ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے میں اگلے جمعہ کچھ جمعہ نہیں پڑھا سکا گا کیونکہ میں امریکہ چلے جانا ہے اتھے بھی شہادت کانفرنس امریکہ دے اندر ہونی ہیں تو میں اتھے حاضری پیش کرنی ہے واپسی مدینہ طیبہ حاضری پیش کر کے